وقالت الیہود لیست النصارى کہ یہودیاں نو یار نہیں بنانا۔ اج جڑی گل بڑی ہر بندے دی زبان تے کہ ہر شے ہی انہاں دی ہے، کیندا کیندا بائیکاٹ کریے۔ اگر تسی انہاں دے بائیکاٹ کر دے ہو، تسی انہاں دے موبائل واپس کرو، تسی انہاں دے جناب گڈیاں تو اترو، تسی انہاں دے جناب چیزاں فلاں فلاں تسی لیندے ہو ہیں جی۔ اسی سب تو پہلے تے اے کہندے ہاں کہ 70 سال وڈے وڈیاں جناب تعلیماں بڑے بڑے لکھاں روپے دیاں یونیورسٹیاں لکھاں روپے تے تسی لائے ہیں جی، لکھاں روپے دیاں تعلیماں تے انہاں بچیاں نو تسی پڑھائیاں تے اج تک تسی کوئی اپنی ایہو جی چیز ہی ایجاد نہیں کر سکے کہ تانوں ہر شے اتھوں لینی پے رہی، ہر شے تے تانوں اتھوں لینی پیندی۔ پہلے تے سوال تواڈے کول ہے کہ تسی کیوں نہیں کام کیتا، تسی لکھاں روپے کس چیز دے لیندے ہو، کی تعلیماں پڑھاندے ہو کہ اپنی کوئی چیز بھی ایجاد نہیں کر سکے۔ اور یہ زمین اللہ اور اس دے رسول دی ہے۔ جڑا گل کردا نا کہ تسی انہاں دے موبائل واپس کرو، تسی انہاں دی اے چیز واپس کرو، موبائل اگر اسے چلا رہے ہیں تو موبائل انہاں دے خلاف ہی تو استعمال ہو رہا نا، موبائل استعمال انہاں دے خلاف بھی ہو رہا، انہاں تے انہوں نقصان ہو رہا۔ جدو انہاں دی چیز تو اسی جناب انہاں دے بائیکاٹ دیاں گلاں کردے ہیں تو تسی نہ ہوندے اتنے جناب جڑا ہے بک بک کردا کہ جناب انہاں دے موبائل واپس کرو، انہیں فلاں کرو، تو فلماں ویکھن چھڈ، کی ضرورت ہے ساری رات فلماں ویکھن دی، کی ضرورت ہے ڈرامے جناب گانے سنن دی، تو تم مثبت طریقے نال استعمال کرو انہوں دے خلاف استعمال کرو۔ کیویں استعمال خلاف؟ خادم حسین رضوی نے اج بھی انہاں دی جناب تصویر لگے فیس بک دی آئی ڈی بند، اج بھی انہاں دی تصویر لگے ٹک ٹاک بند۔ انج کام کرو نا، چیز انہاں دی ہے، انہاں نو دن رات ڈر رہندا کیوں؟ بابا جی نے ایتھے تقریراں کیتیاں، ایتھوں لے کے جناب امریکہ تک اون دے جناب ترجمے اگلے کراندن، انگریزی ترجمہ کرا کے بھی یہ بابا گل کی کردا۔ بھائی تسی انہوں مثبت استعمال کرو، اور یہ زمین اللہ اور اس دے رسول دی ہے۔ بابا جی نے فرمایا کہ کی ہو گیا کہ اگر انہوں نے جناب موبائل بنا چھڑیاں دو ٹیکنالوجی کٹ چھڑی، یہ ٹیکنالوجی انہوں دی اج نکلی۔ 1400 سال پہلے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا و مولا دے نال تشریف فرما سن، ایک آیا جناب مشرک، انہیں کہا کہ تسی کہندے ہو قیامت آنی، کنج آنی؟ تسی ہمیں گلنا کر دے ہو قیامت آنی، میں نہیں مندہ کہ قیامت آنی۔ حضرت ابو ذر غفاری نال بیٹھے سن، آپ نے عرض کی تھی حضور اگر اجازت ہوئے تو انہوں میں اے حد دے اتے قیامت قائم ہوندے نہ وکھا دیاں، حد دے اتے اس ہتیلی دے اتے انہوں میں قیامت قائم ہوندے نہ وکھا دیاں، انہوں وکھا نہ دیاں کہ اے تسی میزان تے کھڑے ہو، اے تسی پل صراط مسلمانوں نو گزار رہے ہو، اے تسی جناب آب کوثر دے جام پلا رہے ہو، انہوں میں وکھا نہ دیاں۔ یہ اج ٹیکنالوجی آئی، ساڑھے مسلمان جناب انہوں کو مروب ہو جاندے، او جی انہوں نے اے بنایا تے او بنایا، انہوں نے کچھ بھی نہیں بنایا، یہ ظلم ہی ظلم ہے، کفر جتنا بھی ہے یہ ظلم ہی ظلم ہے۔ اقبال کہنا فریاض یا فرنگ و دل آویز یا فرنگ، اور فریاض شیرینی و پرویز یا فرنگ، عالم امام ویران از چنگیز یا فرنگ، معمار حرم باز با تعمیر جہاں خیز، از خواب گراں از خواب گراں خیز۔ اقبال کہندا کہ انہاں فرنگیاں کل خیر دی امید نہیں رکھنی کہ اے تواڈے بارے کوئی بھلا سوچن گے، اے مسلمانوں دے بارے کوئی بھلا سوچن گے، نا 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 نا، اے ظلم ہی ظلم ہے۔ اے بے کے ایک کٹھے جڑے ہوندے نا اقوام متحدہ ہے، اے تواڈی خیر خائی واسطے نہیں کٹھے ہوندے، اے تواڈے خلاف سازشاں سوچ دین، ایک جناب آپس مشورے کر دیں، تو فلسطین نو نپ لے، میں عراق نو نپ لینا، تو کشمیر نو نپ لے، میں جناب شام نو نپ لینا، اتھے فتنے دے علاوہ کچھ بھی نہیں سوچیا جاندا۔ اقبال کہندا معمار حرم باز با تعمیر جہاں خیز، از خواب گراں اقبال کہندا اٹھو مسلمان بہت سو چکا، از خواب گراں اٹھ بہت سو چکا، اٹھ اپنے حرم کی خود حفاظت کر، اٹھ مظلوم فلسطینیوں کی مدد کو تو پہنچ، اٹھ اپنے حرم کی مدینہ المنورہ کی کعبۃ اللہ کی اپنی چیزوں کی خود حفاظت کر۔ ان فرنگیوں سے امید نہ رکھ کہ یہ تیرے بارے میں بھلا سوچیں گے، اٹھ خود اٹھو اور جناب اپنی چیزوں کی حفاظت کرو۔ ان کی چیزوں پر جناب تھوک دو، ان کے میکڈونلڈ پر، ان کے KFC پر، ان کے جناب کوکا کولا پر، انہاں دے تے تھوک دو کہ جناب جڑے مال تو ساڑھے بہن بھراواں نو جناب نقصان پہنچے، اسی اس مال دا کی کرنا۔